دوستو، اسی اس ویلے چوک اعظم، تحصیل چوبارہ، ضلع لیہ چ بیٹھے ہاں۔ اج میرے نال جیہڑی شخصیت ہے، ایہناں دا ناں ہے سرموئیل کھوکھر۔ ایہہ پنجابی کرسچن برادری نال تعلق رکھدے آ تے اگے اسی مسلمان اور پنجابیاں دی، سکھ پنجابیاں دی اور اسی ہندو پنجابیاں دی گل کردے رہے ہاں۔ اوہ اک دوسرے نال جڑے ہوئے وی آ تے جیہڑے انٹرویوز کردے آں، اوہناں دے ذریعے اسی ہور جڑ جاندے ہاں۔ لیکن ایہہ خانہ اک خالی سی، اوہ خانہ جیہڑا ہے اج قدرت نے پر کیتا، اتفاقاً میری ملاقات ہوئی ہے اور ایہناں نوں میں حال چال پچھیا، حال حوال پچھیا تے ایہناں نے فیر دسیا کہ اوہناں دا خاندان اوہ کتھے کتھے ہے، کیویں ونڈیا ہویا ہے اور پنجاب دی 1947 دی ونڈ نے کیویں پنجابیاں نوں جیہڑا ایہناں دا چھٹا دتا، کھیروں کھیر کیتا۔ تے پہلے میں کچھ گلاں مسلمان پنجابی ہوندیاں ہویاں تے اپنے عیسائی پنجابیاں دے حوالے دے نال اور خاص طور تے ساڈی دلت کمیونٹی دے حوالے دے نال میں اک نظم دی صورت چ کچھ چیزاں تہاڈے نال شیئر کرنا چاہنا کہ نظم ہے کمیاں دا دامن۔ کنے گوتم آ چکے تے کنے بھگت کبیر، کنے نانک ویکھ لئے تے کنے میاں میر، کنے کلمے پڑھ لئے، لئے کنے مذہب وٹا، تے کیسی کیسی رت نال لئی اپنی جد رنگا۔ تے ساڈی چارے موسم تاڑ وچ، ساڈی سونہاں وچ ہر رت، اسی عیسیٰ گھر پناہ لئی، پر اتوں رہے کپت۔ اسی شودر، دلت، ہریجنے، اسی کیہل، کٹانے، بھیل، ایہہ جگ تماشا کوڑ سی، اسی سچو سچ پئے کھیل۔ تے ساڈا امبر نال شریکڑا، ساڈی سوکن یار زمین، اسی وچ خلاواں بھٹکیے، اسی کمی یار کمین۔ تے دوستو، ایسے ریفرنس دے نال اسی سموئیل کھوکھر ہوناں دے نال گل کردے ہاں تے ایہناں توں پچھدے ہاں کہ ایہناں دا جمپل کیہڑی جگہ ہے؟ جمپل دوسے کا روڈ ہریانہ، ہاں۔ ہریانے والے دے کول۔ تے سسرال میرے جیہڑے نیں، اوہ ہیگے نیں اٹھتی چک دے وچ۔ اٹھتی چک۔ ضلع ساہیوال، تحصیل چیچہ وطنی۔ تے چک نمبر 38۔ 38۔ تے 39۔ 39۔ دوویں چک لاگو لاگ ای۔ اچھا۔ تے اوتھے میرے سوہرے رہندے آ۔ تہاڈے سوہرے 39 چک؟ 39۔ ساہیوال۔ ساہیوال۔ تے تہاڈا جیہڑا جتھے تہاڈے اجاڑے جدوں پئے آ تے تہاڈے بزرگ جس پنڈ چ سی، اوہ کڈا کو پنڈ سی تے کیہڑے کیہڑے لوک اوتھے رہندے سی؟ ایدھر ساڈے چک تے میرے خیال توں شروع توں ہو گیا، کوئی تے سندے آئے۔ ہاں۔ تے ایدھر جیہڑے گنجی واڑ تے بیٹھے سی، ایہہ سارے اودھروں اٹھ کے آئے سن اپنے۔ ایہہ گرداسپور توں آئے یا سیالکوٹ توں آئے؟ امبرسروں۔ جیہڑے تہاڈے دادکا خاندان ہے، امبرسر توں آیا؟ تے جیہڑے ہن اوتھے بیٹھے آ نا، ہاں۔ اوہ سارے گرداسپور دے۔ اوہ گرداسپور دے۔ ہاں جی۔ کیونکہ مشنری ادارے پہلوں پہلوں گرداسپور، نارووال، سیالکوٹ ایتھے آ کے، ہاں، آئے آ تے فیر ایتھے کرسچن ہوئے آ لوک۔ ہاں۔ تے تہاڈا دادکا خاندان امبرسر چوں آیا 12 دے وچ؟ 12 نہیں، اوہ امبرسر ماناں والا وجدا، اوتھوں دے۔ ماناں والے۔ ٹھیک ہے۔ تے کوئی اندازہ ہے کہ تہاڈے وڈکیاں توں کیہڑا بندہ کرسچن ہویا؟ کنیاں پشتاں دے وچ؟ 38، 39 دے وچوں چنن سنگھ سی۔ 1938، 39 چ چنن سنگھ۔ ہاں۔ ٹھیک ہے۔ اوہ اوتھے کرسچن ہوئے سن تے اوتھوں فیر اسی تے شروع توں کرسچن ساں۔ ہاں۔ تے ایہہ اجاڑیاں توں باہر ہوئے۔ باقی کچھ لوک اجاڑیاں توں باہر وی ہوئے۔ ہاں جی۔ تے اوہ کتھے، ایتھے بیٹھے ہوئے اپنے چک چ کیہڑا سی؟ چک نمبر 291 دا ہوندا۔ 291 دا ہوندا۔ اوتھے ہی تے بعد دے وچ وی کچھ لوک ہوئے۔ ہاں۔ لیکن اوہ رشتے داریاں پہلے ہی ہے سی تے اوہ کنورٹ بعد چ ہوئے۔ اوہ ساڈا جیہڑا ہیگا نا تحصیل ٹوبہ ٹیک سنگھ۔ ہاں۔ ضلع لائلپور سی۔ ہاں، ہاں۔ تے تحصیل ٹوبہ ٹیک سنگھ سی۔ ٹھیک۔ جیہڑا میرے سوہریاں دا پنڈ ہے، ہاں۔ اوہ ضلع ساہیوال، تحصیل چیچہ وطنی۔ تے چک نمبر 38، 39۔ ہاں۔ ایہہ نہر دے کول چک ہے۔ اچھا، تہاڈے سوہرے باہر پاکستان بنن توں بعد چ ہوئے آ کنورٹ، ایہہ وی پہلوں دے؟ پاکستان توں بعد۔ بعد چ ہوئے آ۔ اچھا، تے تہاڈے سوہریاں دے وچوں کچھ خاندان، کچھ لوک انڈیا وی چلے گئے واپس؟ اوہ میرے سوہرے دیاں جیہڑیاں وڈیاں دوتیاں سی نا، اوہ جیہڑیاں سی، اوہ قافلے دے نال ہی چلیاں گئیاں۔ چلے گئیاں۔ ہاں۔ تے اوہ ویاہیاں سی؟ ویاہیاں۔ اوہ اپنے خاونداں دے نال چلے گئے۔ ہاں، نال چلے گئے۔ تے سوہرا تہاڈا تے تہاڈے بچے تے تہاڈی بیگم، ہاں جی۔ ایہہ ایدھر رہ گئے، سس وی ایتھے ہی، ایہہ ایدھر رہ گئے۔ ہاں، ونڈے ہو گئے۔ تے فیر اوہناں نال تہاڈا رابطہ رہیا؟ اوہناں نال جدوں گئے پہلی واری، کیویں رابطہ ہویا اوہناں نال؟ ایہہ سالا میرا جاندا رہیا اوتھے، دو تن واری گیا۔ تہاڈا سالا مگر پہلا؟ اوہدے ناں اجیت سی۔ اجیت سی اوہدا ناں۔ ٹھیک ہے۔ اوہ دو تن واری گیا اوتھے۔ ہاں۔ بعد وچ فیر اوہناں دی بھین وی سی۔ ہاں، ہاں۔ اوہدی بھین وی تہاڈی سالی سی۔ ہاں، اوہ فیر ایتھے آئے۔ حوصلہ رکھ کوئی۔ ایہہ بہت ساریاں لوکاں نال ایہہ ہویا، تہاڈے نال ذرا وکھرا ہویا، کرسچن دے نال نا۔ تے مینوں پتہ ہے وی کیہڑے کیہڑے ہتھ ہوئے۔ تے ہے تے ایتھوں دے رہن والے سی وسنیک سارے ہی، اسیں پنجاب دے رہن والے سی کوئی۔ ایدھر دے رہن والے سی۔ ایتھوں دے رہن والے سی۔ جیہڑا کتے ہور جگہ توں آئے سی، جیہڑا ایڈا سلوک بھیڑا ہویا، وکھرو وکھری ہوئے، فیر بہت سارا کچھ بھگتیا۔ اچھا، فیر تہاڈا سالا جیہڑا اوہ جا کے آیا، ہاں۔ اوہناں نوں ملیا، اوہ اوسے اپنے پرانے مذہب تے ہیگے آ؟ اوہ اوتھے ہی۔ اوہ اوسے مذہب تے۔ تے فیر اوہ وی آئے کدی؟ اک وڈی بھین جیہڑی سی اوہ آئی۔ ناں کی سی اوہدا؟ اوہدا ننجو۔ کی ناں؟ ننجو۔ ننجو۔ ہاں۔ ٹھیک ہے۔ اوہدے پت دا ناں ہیگا میوا سنگھ۔ میوا سنگھ اوہدے پت دا۔ ہاں۔ ٹھیک ہے۔ پیو اوہناں دے ناں ہیگا چنن سنگھ۔ چنن سنگھ اوہناں دا باپ۔ ہاں۔ ٹھیک۔ ٹھیک۔ اوہ اوتھے رہندے آ، کیہڑی جگہ رہندے بھلا؟ اوہ رہندے ضلع لدھیانہ۔ لدھیانہ۔ تحصیل سمبرالا۔ ہاں۔ ڈاک خانہ مل ماجرا۔ مل ماجرا؟ مل ماجرا۔ مل ماجرا۔ پنڈ سنگت پورہ۔ سنگت پورہ پنڈ۔ واہوا سنیا میں اور واہوا جانیا جان والا پنڈ ہے۔ تے ہور ایدھروں تہاڈے چوں کیہڑے لوک گئے؟ اک سالا گیا تہاڈا، ہور وی کوئی گئے؟ ماں نہیں کدی مل کے آئی دھیاں نوں؟ گئی نہیں۔ نہیں۔ تے باپ وی کدی نہیں جا سکیا؟ باپ وی نہیں گیا، باپ وچارا مر گیا، ماں اوہناں دا مر گیا۔ تے اپنا پتر ایدھر ہی رہیا؟ پتر تے ایدھر رہیا، تہاڈا جیہڑا سالا سی، اوہ ایدھر ہی رہیا؟ اوہ ایتھے ہی رہیا۔ اوہ پنجے بھرا ایتھے ہی سن۔ پنج بھرا ہے۔ پنج بھرا تے پنج ہی بھیناں۔ تے باقی بھیناں جیہڑیاں دو اودھر گئیاں؟ دو اودھر گئیاں، تن ایتھے سی۔ اچھا، اچھا۔ اک دا ناں ننجو سی، دوسری دا ناں کی سی؟ بیتو۔ بیتو۔ ہاں۔ تے ایہناں اک ناں شیدا۔ شیدا نہیں، فیر ایدھر سی۔ ایدھر جیہڑی آئیاں تے اک ناں مندا۔ مندا۔ ایہہ فیر بعد چ کرسچن ہو گئے۔ ہاں جی۔ تے فیر تہاڈی فیر رشتے داری ہو گئی۔ ہاں۔ تسی کھوکھر سی تے اوہناں دے نال فیر رشتے داری ہو گئی جدوں کرسچن بنے۔ اوہ وی پروٹیسٹنٹ ہے؟ اوہ وی پروٹیسٹنٹ۔ ٹھیک ہے۔ پروٹیسٹنٹ کافی ہے لیہ دے وچ۔ تے ہن کدوں کو دا آؤن جان بند ہویا؟ اوہ وی آ کے گئیاں سنیا؟ آئی سی بھین ننجو آئی سی، اوہ باہر کوئی۔ اک دن تسی دسیا وی اک رات رہ کے گئی تہاڈے۔ ہاں۔ تے اپنے بھراواں کول وی گئی؟ بھراواں کول اوتھے مہینہ رہی۔ بھراواں نوں چاء چڑھ گیا؟ ہاں، مہینہ اوتھے رہی، اسیں وی اوتھے رہے اوہناں دے کول۔ تسی وی رہے۔ 38، 39 دے وچ۔ کہ کیسیاں گلاں سانجھیاں کردے ہونے، کیہدا کی ہو گیا، کیہڑے لوک کی سی، کی بننا پے گیا، تے کیہڑے کیہڑیاں جبر دے نال، کیہڑے کیہڑے مسئلیاں دی وجہ دے نال کی ہونا پے گیا۔ ہن بچیاں دے ہے رابطے فیس بک تے، اک دوسرے نال، کمپیوٹر تے، ٹیلی فون تے؟ ہن نہیں۔ ایہہ کنے سال پہلے آئی سی؟ سالا میرا ہیگا سی، اوہ وی مر گیا۔ اوہ تے پنجے ہی مر گئے۔ ہاں۔ تے بھیناں دے وچوں دو رہندیاں، اک اوتھے ہے۔ ہاں۔ اوہ پتہ نہیں ہن کیا وچاری ہوئی۔ ہاں۔ تے خبر کوئی نہیں۔ کوئی گل نہیں، تسیں فکر نہیں کرو۔ ایہہ جیہڑی اسیں ویڈیو بناؤندے پئے آں، اس ویڈیو دے ذریعے اس پنڈ تک ساری گل پہنچ جانی اے۔ بچیاں دے وچوں کوئی نہ کوئی تہاڈے نال رابطہ کر لئے گا۔ اسیں وی اوہناں نوں کہہ رہے آں، بچیاں نوں، جیہڑے پنڈ سنگت پورے دے وچ ہے، تحصیل سمنالہ، ضلع لدھیانہ، کہ اگر تہانوں ایہہ ویڈیو نظر آندی اے تے تسیں ایہدے نال کنیکٹڈ ہو انٹرنیٹ دے نال، یا تہاڈا کوئی دوست اے یا کوئی تہاڈا چاہن والا ایہدے نال کنیکٹڈ اے، تے اوہ ساڈے نال رابطہ کر لین، میرے نال رابطہ کر لین یا سرنوز صاحب دے نال کر لین، تے اسیں اک دوسرے دے نال دوبارہ ایہہ ٹٹیاں ہوئیاں تنداں فیر جڑ جانگیاں۔ تے ایہہ ٹٹیاں ہوئیاں تنداں جڑدیاں رہنیاں چاہیدیاں۔ ایہو ای ساڈے بابیاں نے جوڑیاں، ساڈے صوفیاں نے جوڑیاں، ساڈے سادھوآں نے جوڑیاں، ساڈے ہر مذہب دے جیہڑے صوفی، سنت، فقیر، سادھو سی، ساریاں نے تنداں جوڑیاں۔ تے رب کرے کہ اوہناں دی پُگے، جیہڑے ایہہ تنداں توڑن والے آ، اوہناں دی کدی نہ پُگے۔ اس دے نال ای دوستو، اجازت چاہواں۔ رب راکھا۔